آخر دی نظم میلے تے کجھ لائناں ہن سئیں۔ ڈوہڑا ہے سئیں، جھنگ دی زینت ہے ڈوہڑا، سارے پھیر دا ڈوہڑا ہے۔ ڈوہڑے تاں میں سئیں سن 2000 کول بعد نہیں لکھے، بہوں پرانے۔ کہ کہیں بر دی سنجی ڈگری تے جیہڑا گھلکدا رہے تیڈا بوچھن ہئی۔ کہیں بر دی سنجی ڈگری تے جیہڑا گھلکدا رہے تیڈا بوچھن ہئی، مخمور جیں کملے جوگی دے جیں ہوش اڈائے تیڈا بوچھن ہئی۔ تے ایویں بین وجیندے رہ گئے ہیں، نہیں کوئی بئی شے تیڈا بوچھن ہئی۔ اساں سمجھیا گھیل کہیں نانگ دی ہے، جڈاں گھیل تے گئے تیڈا بوچھن ہئی۔ اور ہک ویلا ہا، پرواز ساڈی اسمان توں پرتے ہوندی ہئی۔ ڈو ڈوہڑے سئیں۔ کہ ہک ویلا ہا، پرواز ساڈی اسمان توں پرتے ہوندی ہئی، نہ غم دے غضب دی چس پئی ہئی، نہ چوٹ جگر تے ہوندی ہئی۔ کڈی میلے شہر اچ لگدے ہن، کڈی محفل بر تے ہوندی ہئی، جیہڑی تختی قبر تے لگ گئی ہے یا تختی در تے ہوندی ہے۔ بہوں مہربانی سئیں۔ آخر تے ہک نظم دے کجھ لائناں ہن کہ کوئی میلہ ہے، سئیں شاہ عیسیٰ دی نگری ہے، میرے مرشد پاک دا میلہ ہے، سئیں کیول رام دا میلہ ہے، کوئی کافر کوٹ دا میلہ ہے، کوئی میلہ ہے۔ اساں من دی تریہہ وسماون لیوں آئے ہاسے سئیں دے درشن تے، ساڈے درشن تھئے، آکھ تریہہ وسمائی، روح تازی تھئی، کوئی میلہ ہے۔ کوئی چیتر پھلیں چتری ہوئی، کوئی فجر سنوری ستری ہوئی، کوئی انگل نپ کے بابے دی ہے پہلی واری میلے وچ۔ کوئی انگل نپ کے بابے دی ہے پہلی واری میلے وچ، ہر شے دو تر تر ایں ڈیہدا ہے جیویں پہلی وار جہان تے ہے۔ کوئی دھوتی سٹ کے مونڈھے تے ایویں ٹردا ویندا ہے میلے وچ جیویں کل کائنات خریدی ہس۔ کوئی ہانگرے ڈیندی ٹولی ہے، جیہڑے لحظہ جیون آئے ہوسن، ہک رنگ دے جوڑے پئی ویندن نے، میلے کوں رنگ لئی ویندن۔ کوئی میلہ ہے، کوئی بٹن کھول کے بانہہ مارے، کوئی بانہہ تے دل بنویندا پئے، کہیں ناں لکھوایا مندری تے، کوئی کاٹھی والے گھوڑے تے ہک چکری دے وچ گھمدا پئے۔ کوئی اچی گول چنجیکل تے بھوئیں توں اسمان تے بھوندا پئے۔ کوئی میلہ ہے، کوئی شام کوں گھر دو ویندے ہوئے او اپنے خالی کھیسے کوں ٹٹلیندا ویندے، مونجھا ہے۔ اجاں سک اے میلہ ڈیکھن دی، اجاں چھک اے میلہ ڈیکھن دی، کوئی میلہ ہے۔ کہیں پاسوں لاؤڈ سپیکر تے کہیں ڈھاڈی دے نعرے ہن، اللہ ہر شے آپ بنا سکدا ہے، اللہ ہر شے آپ ونجا سکدا ہے۔ اے ڈو دھڑ والا بچہ ہے، اے عورت ہے، ہک مورت ہے جیکوں شیرنی دا دھڑ دان تھیا ہے۔ اے عورت ہے، ہک مورت ہے جیکوں شیرنی دا دھڑ دان تھیا ہے۔ اے بکری ہے، ایں بکری تے رب سوہنے اپنا ناں لکھوایا ہے۔ کوئی میلہ ہے، کوئی کھوہ ہے، کوئی جوکر ہے کہیں سرکس دا جیکوں اپنا چہرہ نہیں لبھدا۔ کوئی جوکر ہے کہیں سرکس دا جیکوں اپنا چہرہ نہیں لبھدا۔ کوئی شیر ہے جیندے چہرے تے ہک خوف ہے آدم زادے دا۔ ہک پنجرے جتلے جنگل وچ کئی کرتب کر کے جیندا پئے۔ کوئی میلہ ہے، کوئی کھوہ ہے جیہڑا موت دا کھوہ، جتھے جیون کھیڈ ہے، کھیڈ دے وچ داء لاونی پوندی ہے زندگی وی۔ ہک چنتا کوئی شے مکن دا جیہڑا کھوہ دے وچ کھڈویندا پئے۔ کوئی جٹ ہے کھوہ دے گل تے ہے، جیندے منجھ منجھلی گل ڈھولن ہے، ہک ہتھ وچ سیر جلیبیاں دا، ہک ہتھ وچ بلدا سگریٹ ہے۔ کوئی جٹ ہے کھوہ دے گل تے ہے، جیندے منجھ منجھلی گل ڈھولن ہے، ہک ہتھ وچ سیر جلیبیاں دا، ہک ہتھ وچ بلدا سگریٹ ہے، جیہڑا قید دے نویں فوٹو دا انہاں کھوہ دے نچدے پریاں تے من سلوہ دان کریندا پئے۔ کوئی میلہ ہے میرے مرشد دے دربار اتے، کوئی چادر چاڑھن والیاں دی ہک ٹولی ہے، وچ دولی ہے، جیہڑے مرشد دے دربار اتے ہر سال دی چادر چاڑھ کریں بے انت مراداں پا ویندن، جیہڑے من دی تریہہ وسما ویندن۔ کوئی میلہ ہے، اتھاں ہر کوئی جیون آندا ہے، اتھاں ہر کوئی جیونا چاہندا ہے۔ کوئی جیون ہے جیہڑا چار چدھاروں وچھا پئے۔ کوئی دہشت گرد دے کن دے وچ ہک واری ونج کے آکھے ہا، ساڈے رلے میلہ آ ڈیکھے۔ بہوں مہربانی۔